بڑی شان والا نبی سائیں کا گھرانہ بڑی شان والا. استقبال واسطے سیدنا نعرہ سنو جو انشاءاللہ میں مائک پیش کرنے والے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. حضور قبلہ صاحبزادہ سید فخر الدین شاہ صاحب گیلانی. الحمدللہ رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم. قطادہ فرمیندن جناب انس فرمیندن جناب دوالے نبی دی عمر مبارک 50 سال دی تائیے صدقے تھی وہاں آپ دے شباب مبارک دے ہوتا. سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بی بی سین ام ہانی بزرگ بی بی خاندان نبوت دی وڈیری پاک بی بی سین انہاں دے گھر دے وچ بی بی باہروں تے گھر والا باہروں تے بال بچے باہروں تے خاندان باہروں صدا نبی سائیں اندر ہاں. حضور فرمائے میں آرام کریں گا. حضور کریم آرام دے وچن تنام عینایا ولا ینام قلبی. میرا پاک نبی سائیں بستر مبارک وچھا ہویا ہے آپ آرام فرماون والے ہن. حضور فرمیندن ففرج سقف بیت ام ہانی. مکان دی پاک چھاتے ہے جیری ویلی تھی گئی کھول گئی ہے. حضور فرمیندن سبحان اللہ یہ تا او دسا سکدے جے کو اللہ قوت عطا فرمایا ہو. ہاں نیندر دے حضور اوہا گال جیری فرشتے اندے پہ نا نیندر دی حالت دے وچ جو کچھ ڈٹھے نے اور او سچ ڈٹھے نے جی میں ظاہر دے دن جی میں نیندر چ دے دن جی میں باطن دے دن جی میں حضور اندر دے دن جی میں باہر دے دن جی میں عرب بچو دے دن عرب بچو عجم کو دے دن تمام کائنات کو دے دن اسمان دے اتے بھی دے دن حضور تحت سرات بھی دے دن حضور اپنے کو بھی دے دن میرا محمد پتہ کو بھی دے رہا ہے میں دن. فرمائے حضور کریم صلی اللہ علیہ وسلم نے دڑکا نہیں دیتا. پیر سہیں ہوری ستے پہ ہوئن تے کوئی مرید جگاوے پیریں دے ہاتھ رکھ کریں تے ہولے ہولے گھوٹے پیر سہیں جاگ پوئن تے کاوڑے پائے ہوندہ نندرو اٹھائیں نہیں. لیکن حضور مسکرا پہ سبحان اللہ رؤیا کا نور یخرج من بین ثنایا ہو. حضور مسکرا پہ اچھا جبریلہ تو سہن گھننا آگے وے پتہ تہا نبی سے جو اندے پہ معاہدہ تہا پیا. تاجدار مدینہ سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم سیدی جلوہ گری تھئیے بار ہوا پائن جیرے ویلے باہر آئیں ملائکہ سبحان اللہ تشت چائی کھڑین آفتاب چائی کھڑین غلامی دے وچ قسم و قسم دے حضور کریم دو اللہ دے انعامات چائی کھڑین. میرے نبی سے قبول فرمائے کیا فرمائے نے اپنے سینہ انور دے وچ قبول فرمائے نے جیرے ویلے قبول فرمائے نے صدقے تھی وہاں آپ قبول فرما منہا. آپ فرمیندن اتی تو بدابت دون البغل فوق الحمارہ اب یدا یقال لہو براکن یدا خطوہو اند منتہائی نظرہی فہملتو علیہ فرکبتو علیہ فرکبتو علیہ فانطلق بی جبریل حتی ات السماء الدنیا فاستفتہا کی لمن حاضا. اللہ چاہ سبحان اللہ پڑھو جا.
ان نبی سے کوئی جرا معراج 27 رجب دی رات کو تھیندا پیا ہا حضور کرندے پیان اے جاگ دے ہوئے ہا معراج شریف ان نیدر دے وچ کہنا ہا کوئی دفعہ حضور کریم صلی اللہ علیہ وسلم اللہ دا پاک دیدار کیتے نیدر دے وچ کئی دفعہ معراج فرمانے کئی دفعہ جنہیں دا ساکو پتہ ہی کہنے اور اس سارے بزرگیں نے ساکو ایک گال ہی دسائن کتابیں دے وچ بھی آیا کڑے تاجدار مدینہ سرور کائنات فرمیندن ایجا نور دا جانور ہا لیڈ شیڈ کہنا مرنا پیشاب کہنا کریں دا لیکن بے مثل سواری ہے حافظ صاحب بلال دی تمثیل قائم کوئی نہیں کریں دا نہ کرنی چاہی دی ہے قوت تے اون دی پرواز تے اون دا حسن تے اون دا جمال تے اون دا چلن بہشتی جو ہے صاف ظاہر ہے اللہ تعالیٰ نوری جانور بھیجا ہو سی نبی سائیں دی سواری نور دی ہو سی حضور کریم صلی اللہ علیہ وسلم سائیں دا اپنا فرمان مبارک ہے جناب سونا خان صاحب اپنا فرمان ہے حضور علیہ السلام دا حضور فرمیندن یادع خطوہو اپنے پیر کو قدم کو اتھائیں ٹکے نہا جتھاں اون دی دید پج دی ہے تساں بشر بیٹھے ہوئے سارے حضرت انسان بیٹھے ہوئے اتو تے دیکھو چوکھی دیر لگ دیئے جو تیری دید اسمان کو مانے چھوئے سکین ٹکے نہیں لگتا ساری دید اسمان دے ہوتے پئی کھڑی ہے لیکن نبی سائیں دی سواری دید تیز رفتاری اتنی ہے میرے سونے کتنی سونے لوگ حضور دے غلام بیٹھے ہوئے ذرا این بارے تدبر کیتا کرو تفکر کیتا کرو نبی سائیں دی مثل تا ہے بھی کوئی کہنا کچھ ہے کہنے حضور دی مثل بعد از خدا بزرگ توئی کسائے مختصر قبر دے وچ مٹی دے وچ اندروں نماز پڑھ دے کھڑے ہاں قائم ان کھڑ کر ہی تے کھڑن والے ہاں نبی سائیں گزر دے بین اوڈوں سواری گزر دی بے اتھوں اے اللہ دا بندہ میرا بختیں والا میرا سونا اے نبییں دی شایان شان ہے قبیلے مکوڑی جراثیمیں جہاں گال ہی تختیں دے ہوتے ہواویں فضاویں دے وچ تخت سلیمان دا اڈرتا ویندہ قبیلیاں اڈہیں وادی نمل دے وچ علین دیا پیان اللہ دا نبی اڈا ہوں اتھوں علین دی گال توجہ نہ فرمے سن دے ہاں میرا سونا نبی غور کرے دے میرا کاکا کدھی گمراہ نہ تھی سو اگر آبا و اجداد دے سادات دے اقوال شرع صدور دے وچوں اے حاصل تھی دے ہیں اے اقوال حاصل کرے سو انشاءاللہ تمام لوگیں دی اصلاح تھی سی صراط مستقیم تے چل پسے صلی اللہ علیہ وسلم اتھوں گزریں موسیٰ کلیم اللہ اندر ہیں کتا ہے نا اندر ہیں اپنے نبی دی نگاہ مبارک دیکھو اے بندہ خدا دا اور کوئی دے بندی ہے بھامے اہل حدیث ہے بھامے کوئی بھی ہے غور کر تیرے جینا تو کلمہ پڑھ دائیں جائے تے کو قرآن دیتے جائے تے کو نماز دیتی ہے جائے تے کو ولایت دیتی ہے جائے تے کو کتبیت دیتی ہے ابدالیت دیتی ہے تو تا بندے بندے کو ادا کھڑی ہوئے ولی اللہ کوئی آوارے ہیں ہر بندے کو آنکھ دیتا ولی ہوئے کاکا اللہ دا ولی عورتے ہیں شراب بھی نہ کرے تو اللہ دا ولی ہے سوچا کرو کچھ بزرگان دین دی شایان شان دے وچے یہ لفظ مبارک کلیم اللہ سائیں دور کرنے لیٹے نے نماز پڑھ دے کرنے مٹی دے وچ دیکھ گی دے حضور علیہ السلام نے اندروں دیکھ گی دے جیرا بندے نہ دیکھ سکتے ہم توڑے سونے نبی نے ان کو دیکھ گی دے ان دے کردار کو دیکھ گی دے ان دے کھڑن کو دیکھ گی دے ان دی نماز کو دیکھ گی دے اے بھی دا کلیم اللہ نماز کرنے بارہوں آئین بارہوں قبر شریف دے کنے ڈاڈا آدم اور نبییں کو مردہ آکھن والا عقل کو ٹھیک کر ملاقات تھی آدم علیہ السلام نال یقین سونے محمد مصطفیٰ سچ آکھن والے دا فرمان آئی جو آپ فرمیندن میری ملاقات اسمان اول دے ہوتے آدم صفی اللہ نال تھی
سجے پاسے ڈٹھے نے یا رسول اللہ ادھے نگاہ کرم فرماؤ حضور فرمائیں نوری ارواح قرآنی ارواح نمازی روحان نوری روحان لا الہ الا اللہ پڑھن والا روحان بے بہان کھبے پاسے آدم علیہ السلام منہ مبارک کیتے تے رومن لگ گیا جنو غیر اللہ کو نہ سد وہ غیر اللہ نہیں لا الہ الا اللہ ہو محمد الرسول اللہ کلمہ طیب توحید دے وچ اللہ دے پاک کلمے دے نال میرے محمد دا نام اللہ کھڑی خدا فرمائے جتھا میں ہاں میرا پاک محمد آئی پیا من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة